الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمد عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين ينادونك من وراء الحجرات أكثرهم لا يعقلون إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد جمال محمد کمال محمد خصال محمد منال محمد وصال محمد خیال محمد اللهم صل على محمد اللهم صل على محمد حبيبنا محمد خطيبنا محمد عجيبنا محمد شفيعنا محمد رزينا محمد تقينا محمد ولينا محمد ولي محمد جلی محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی محمد
احمد محمد حامد محمد محمود محمد زاہد محمد شاہد محمد عابد محمد ساجد محمد صلی علی محمد صلی علی محمد مکی محمد مدنی محمد عرضی محمد عرشی محمد قرشی محمد صلی علی محمد بدرنا محمد صلی علی محمد صلی علی محمد نام محمد کام محمد احترام محمد انتظام محمد اسلام محمد صلی علی محمد پڑھو پڑھو صلی علی محمد بیان محمد لسان محمد اتقان محمد جنان محمد عرفان محمد فیضان محمد عرفان محمد قرآن محمد رفیق محمد شفیق محمد صدیق محمد لائق محمد صلی علی محمد رحمت محمد صداقت محمد عدالت محمد سخاوت محمد شجاعت محمد فصاحت محمد ملاحت محمد ولادت محمد سیادت محمد سیاست محمد رسالت محمد حجت محمد ملت محمد اللہم صلی علی محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم ثم صلی علیہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہے کملی والے آقا جدوں زلفاں سواریاں عرش برین تو رب ایتاں چا اتاریاں عرش برین تو رب ایتاں چا اتاریاں یوسف جنہ ویکھیا انہاں انگلیاں کٹ سٹیاں اتھے میرے آقا دے دیوانیاں نے جانا وار سٹیاں اتھے میرے آقا دے پروانیاں جانا وار سٹیاں بلال جدوں کلمہ سائیں دا پڑھیا ایہو جیا رب والوں توحید دا رنگ چڑھیا آج آپ دی خدمت دے اندر جو عنوان بیان کرنے دا اس عاجز اور فقیر دا ارادہ ہے وہ ہے عزت محمد صلی اللہ علیہ
وسلم۔ سارے حضرات درد دل نال اور محبت نال دعا فرماؤ اللہ پاک مینو اے صحیح معنی دے نال اپنی مہربانی دے نال اے عزت محمد والا عنوان بیان کر سکنے دی توفیق عطا فرمائے۔ پھر توانوں اور مینو سنن اور سناون تو بعد اللہ پاک اپنی مہر نال اور اپنے کرم نال عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی جڑے ویلے عزت دی واری آئی، اللہ کریم فرما دن کہ لوگ لوگاں دے واسطے آکھ دن کہ توں فلاں بندے دی عزت کر، فلاں بندے دا احترام کر، فلاں بندے دا ادب کر۔ اللہ کریم فرما دن کوئی آکھے تے بھاویں نہ آکھے، لیکن اے ہو جیا میرا محبوب محمد، اے ہو جیا میرا حبیب محمد کہ جس دی عزت دے واسطے عرش معلا تو میں اللہ نو آپے بولنا پیا۔ اللہ فرما دن میں عرش معلا تو اعلان کیتا ہے 1,63,999 پیغمبروں نو بھی آکھیا ہے کہ تواڈے دل وچ بھی میرے محمد دی عزت ہونی چاہیے، حتیٰ کہ نوری فرشتیاں نو اللہ پاک نے حکم دیتا ہے کہ تواڈے دلاں وچ بھی میرے بشر محمد دی عزت ہونی چاہیے۔ امامہ دے اندر، ولیاں دے اندر، کتباں دے اندر، ابدالاں دے اندر، صحابہ دے اندر، تبع تابعین دے اندر، امامہ دے اندر، چھوٹے دے اندر، بڑے دے اندر، حافظہ دے اندر، قاریہ دے اندر، عالمہ دے اندر، محدثہ دے اندر، مجددہ دے اندر، مفسرہ دے اندر اللہ کریم فرما دن جب تک میرے محمد دی عزت تواڈے دل وچ نہیں آوڑی اس ویلے تک میں تواڈی کوئی عبادت رہ گئی، تواڈا ایمان بھی اپنی طرفوں قبول کرن واسطے تیار نہیں۔ آکو سبحان اللہ۔ سمجھ دا پروگرام تا نہیں جی، کیونکہ میں دلچسپ عنوان، دلچسپ محبت بھرا عنوان رکھا ہے عزت محمد والا، کیونکہ عزت محمد بغیر آکھو نا انسان بیکار ہے، عزت محمد بغیر انسان دا ایمان ناکام ہے۔ اللہ کریم عرش معلا تو اعلان کر کے پہ فرمائے دن کہ میں آپ اپنے پاک محمد دی جد عرش معلا تے درود تے سلام پڑھ کے عزت کرے نا تو ہور کیڑا مائی دا لال جڑا میرے محمد دی بیزتی کر ویکھے۔ اللہ کریم فرماتا ہے میں آپ عرش معلا تو محمد پاک دی عزت کریں دا پیا، حتیٰ کہ آپ دی زلفاں دی عزت، آکو سبحان اللہ۔ میں آپ ڈھیر تھکا پیا تے تو سمجھ نالو اس نالو زیادہ تھکے معلوم ہوندے ہو، ہڑتال دی وجہ نہ تھکے تو نہیں پائے ہو۔ میں تو تواڈی خدمت کرنی ہے، تواڈا خادم جو ہویا، دعا منگو اللہ سانو اس گھر دا خادم بنن دی توفیق دے۔ یہ اللہ دی اپنی ونڈ ہے۔ ملک شفیق خان صاحب اللہ تعالیٰ انہاں دی عمر وچ برکت فرماوے، انہاں میں کو سختی نال حکم کیتا ہے بھائی ایک دھیاڑے جمعے والے دھیاڑے پہلے آونا پوسی ہے جمعرات والے دھیاڑے، کیوں جی گڈیاں بند ہیں، ہڑتال ہیں۔ وڈا میرے اس بھرا دے دل وچ تساں سارے حضرات دی میں سمیت محبت ہے، دعا فرماؤ اللہ تعالیٰ انہاں دے گھر وچ جان مال وچ برکت فرمایا۔ حاضر ہو گیا حضور دی عزت بیان کرنی ہے، عزت محمد۔ ایک دفعہ کو صلی اللہ علیہ وسلم اللہ فرما دن
میں محمد دے والاں دی عزت کرداں، محمد دی اکھ دی عزت کرداں، محمد دے نک دی عزت کرداں، محمد دے ہوٹھاں دی عزت کرداں، محمد دی زبان دی عزت کرداں، محمد دے دنداں دی عزت کرداں، محمد دی زبان تو نکلے ہوئے لعاب دی عزت کرداں، حتیٰ کہ محمد دے ہاتھ دی عزت کرداں، محمد دے ہتھاں جڑے ناخن لائن انگلیاں نال انہاں دی عزت کرداں، حتیٰ کہ محمد پاک دے نالین مبارک نال لگے ہوئے ذرے دی اللہ کریم فرماتا ہے میں عزت بنا دیتی ہے، محمد دے پیران دی عزت بنا دیتی ہے، محمد دے پرتے دی عزت بنا دیتی ہے، محمد دی پاگ دی عزت بنا دیتی ہے، محمد جڑے بستر تے بوے اس بستر نو عزت عطا کر دینا، محمد جڑے مسلے تے بوے مسلے تے اس مسلے نو میں عزت بنا دینا، محمد جڑا غار ہرا دے اندر ونجے غار ہرا نو عزت عطا کر دینا، غار سور دے اندر ونجے غار سور میں عزت عطا کر دینا، محمد جڑے مسلے تے قدم رکھے اس مسلے نو عزت عطا کرا، جڑے مکے تے قدم رکھے میں مکے دی گلیاں نو عزت عطا کردا، مدینے دی گلیاں محمد عزت رکھے میں مدینے دی گلیاں نو عزت عطا کردا، جڑے خچر تے سوار خچر نو عزت عطا کردا، جڑے ہٹھ تے سوار اس ہٹھ نو عزت عطا کردا، اللہ دے پاک پیغمبر دا جڑی بکری تے ہاتھ پھر جائے اس بکری نو عزت عطا کردا، حتیٰ کہ ابو بکر محمد دے قدمہ دے اندر آئے محمد دی عزت کرے، محمد دے صدقے ابو بکر نو صدیق بنا دینا، عمر نو فاروق اعظم بنا دینا، عثمان نو حیبہ حیا بنا دینا، اور علی نو زمانے دا ولی بنا دینا، حمزہ محمد دے قدمہ دے اندر آ کے میرے محمد دی عزت کردا ہے، محمد دے قدمہ جان کے توحید واسطے جڑے ویلے ٹکڑے کریندا ہے، اللہ فرما دے میں بھی سید و شہداء آکھدا پیا تو بھی سید و شہداء آگ نہیں میرے پاک پیغمبر، حتیٰ کہ تیرے قدمہ دے اندر ہوٹھا دا موٹا زبان دا چچڑا رنگ دا کالا پیرو وہڑا چولے نال ستارہ ٹاکیا لا کے آون والا بکریاں چرامن والا امیہ دیا جے ویلے محمد دے قدمہ دے اندر آیا، محمد دی عزت جڑے ویلے بلال کردا ہے ٹردا زمین جوتے پہ ہے اور جتی دی آواز عرش برین تے سنائی پہ دے بابا حنیف صاحب نعرہ اس تو مار دین بھئی تو سمے دا خیال کرنا، ایک دفعہ کو سبحان اللہ، اللہ اللہ، عزت سمجھ آئی کائی نہیں انج نہیں سمجھ آؤں، آج میں قرآن دا دروازہ کھولن لگ گیا، ہر جمعے تے قرآن بیان کریندا ہے، لیکن آج میں قرآن وچوں زبان اللہ دی تے شان محمد دی یہ بیان کرے سا انشاءاللہ العزیز۔ اللہ فرما دین جڑ ویلے عزت محمد دی واری آئیے فرمایا میڈا سونا محمد تو اپنی عزت کے بارے نہیں بولنا، تیری عزت کا دفاع میں آپ کرے سا، کیا کرے سا؟ اللہ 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 فرما دین جبریل جی رب جلیل کر حکم دی تعمیل، ونج میڈے محمد پاک دے ویڑے وچو میڈے محمد واسطے براق نوری براق کھین ونج ہن عزت ہوندی پئی محمد پاک دے براق نوری دا نور دا اتے جس کاٹھی تے محمد پاک بمنا ہا او نور دا جڑی اس نو نکیل تے رسی پہ او نور دا سردار اس لگام پکڑن والا او نوریاں دا سردار تے وچ اس نور دی کاٹھی تے بمن والا آمنہ دا لال عبداللہ دا چن، اے عزت کون کریندا پہ؟ اللہ فرما دین میڈا سونا اگے تو خچر تے سواری کیتی ہے، ہوٹھ تے سواری کیتی ہے، اونٹنی تے سواری کیتی ہے، ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے موٹے تے سواری کیتی ہے، لیکن آج میں نور دا براق بھیجدا پیا تے تیری عزت دنیا نو دسنا چاہنا کہ میں اللہ دے نزدیک میرے محمد بشر آکھو صلی اللہ علیہ وسلم دی کتنی عزت، لیکن ساریاں نوری براقہ رل ونجن
تے ابو بکر صدیق دے موڈے دا مقابلہ وت بھی نہیں تھی سکتا۔ آخو سبحان اللہ۔ اللہ نے ایک نقطہ سمجھایا، اللہ فرمائے دین وائندہ تپے ہے میڈے محمد پاک کولو تے میں تینوں اے دساں جے میڈا محمد سونا کمبلی کر کے مزمل تے مدثر علی ستا پہ ہے تے یا محمد کر کے میڈے محمد نو بلاون دی اجازت سارے بولو تو ستا سدے نے اسو آئے یا محمد کر کے بلائے نے کائی نہ اللہ فرمائدہ ہے نہ گھن کے میڈے محمد نو بلاون دی اجازت نہیں۔ اللہ سائنگا وقت کے کرا اللہ فرما دے میڈے محمد پاک دے پیرا لے پاسے ونج کے بہ ونج میں تنوں ہوں عزت دسن لگا محمد پاک دے اللہ اللہ سیدنا جبریل امین جڑے ویلے محمد پاک دے قدمہ دے اندر آن کے تے بہ ویندا ہے اللہ کریم فرما دے میرے محمد دا نام لے کے بھی نہیں بلاونا، میرے محمد دا نام لے کے بھی نہیں جگاونا، میرے محمد دے پیرا لے پاسے بہ ونج تے جڑے میں تیرے ہوٹھ نور دے بنائے میں جڑے تیرے نور دے ہوٹھ بنائے انہاں ہوٹھاں دے نال میرے محمد پاک دی تلیاں دے اتے دوئے اپنے نور دے بنے ہوٹھ رکھ دے تے میرے محمد پاک دے تلی مبارک نو اپنے نہ نوری ہوٹھاں دے نال بوسے دیندا ونج بوسے دیونا تیڑا کم میں تے جگا دیونا نیندر کنو میں اللہ پاک دا کم میں۔ اللہ کریم اتنی عزت فرمائی اپنے پاک پیغمبر دی جے نوریاں دا سردار میڈے محمدیاں تلیاں چٹیں دا پہ نوریاں دا سردار میڈے پاک محمد بشر دیاں تلیاں دے نال پیار پیا کریندا ہے جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نیندر دے کولوں بیدار ہوئے اللہ دے پاک پیغمبر فرمائے دین جبرائیلا اے تلیاں جے چمیندہ پیا ہے میں محمدیاں کوئی مذہبی آئے یا کئی نہیں حضرت جبریل علیہ السلام عرض کر دیں یا رسول اللہ نہ جنت میں نہ جنت کی گلیوں میں دیکھا مزہ جو محمد کی تلیوں میں دیکھا۔ اللہ کریم آپ اپنے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ دی عزت فرما رہے ہیں۔ ایک ایہو جہا موقع آیا ہے حضرت نبی کریم طائف دے میدان دے اندر جڑے ویلے اللہ دے پاک پیغمبر رب دی توحید دی گواہی دین لگے آکھو سبحان اللہ اللہ دے پاک پیغمبر جڑے ویلے لا الہ الا اللہ دا نعرہ مارا لگے اس رب دی مشکل کشائی بیان کرا لگے اس ویلے جناب بڑے بڑے سردار سامنے کھڑے ہوئے ابو جہل بھی سامنے کھڑا ہوا ہے ابو لہب بھی سامنے کھڑا ہویا ہے بڑے بڑے سردار تے چودھری جناب سامنے کھڑے ہوئے اللہ دے پاک پیغمبر جڑے ویلے انہاں مکے دے کافراں نو اعلان کر کے فرمائے دن او مکے دے سردارو میں تواڈے اندر 40 سال گزاری بیٹھا ہاں میں محمد پاک دے وجود دے اندر انہاں 40 وریاں دے اندر 40 سالاں دے اندر میں محمد دے اندر کوئی تساں عیب ویکھے ہوے میں محمد دے اندر کوئی جھوٹ ویکھے ہوے ابو لہب تے ابو جہل ایک زبان دے نال بول کے آکھن لگے واللہ ربنا اسا رب دی قسم چاہ کے اعلان کر کے آدے پیاں اے محمد ابن عبداللہ ساڑیاں نگاہاں تے غلطیاں کر سکدیاں ساڑے وجوداں دے اندر لکھاں عیب موجود پر رب دی قسم چاہ کے کہہ رہے ہیں اے محمد صادق ویکھنا ہوئے تا تیرے نال دا صادق کوئی نہیں ویکھیا امین ویکھنا ہوئے تا تیرے نال دا امین کوئی نہیں ویکھیا عادل ویکھنا ہوئے تا تیرے نال دا عادل کوئی نہیں ویکھیا فیصل ویکھنا ہوئے تا تیرے نال دا فیصل کوئی نہیں ویکھیا چنگا ویکھنا ہوئے تا تیرے نال دا چنگا کوئی نہیں ویکھیا جے سونا ویکھنا ہوئے تا تے محمد دے نال دا سونا کوئی نہیں ویکھیا
اس ویلے اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ فرماندے نے ساریاں گلاں جے منے دے پے آؤ مکے والے آؤ میں محمد الرسول اللہ تواڈے اندر ایک اعلان ہو جا کرنا چاہنا آ کے کر سونا اعلان سونی زبان والے اللہ دے پاک پیغمبر فرماندے نے یا ایھا الناس اللہ انی رسول اللہ الیکم جمیعا میں اگے محمد ابن عبداللہ ہوں اج اعلان پیا کریں دا جے میں اج تو بعد تواڈے اندر محمد الرسول اللہ آکھو صلی اللہ علیہ وسلم ابو لہب آپ دا سکا چاچا حضرت عبداللہ دا پھرا ابو لہب زمین تو وٹے چا کے حضرت محمد پاک دے متھے مبارک تے مار کے آکھن لگیا ہے آئے محمد اگے تو میں تیرے واسطے دعاواں کرنے ہوں لیکن آج میں تیرے واسطے بد دعا کر کے آدھا پیا کہ آئے محمد تیرے ہاتھ شالا دوہیں برباد ہو ونجن تیرے ہاتھ ٹوٹ ونجن اللہ دے پاک پیغمبر نو جڑ ویلے اس نے اے بد دعا دیتی ہے اللہ دے پاک پیغمبر دی اکھاں چوں ہنجو آئے اللہ فرما دین جبرائیل جلدی ونج میرے پاک پیغمبر نو ون کے میں اللہ دا سلام دے دے آئے میرے پیغمبر اس بد دعا دے چھوڑیے تو میرے پیغمبر رو نہیں میرے پیغمبر اللہ فرما دین ون جبرائیل میرے پیغمبر نو میرا قرآن ون کے سنا میں عرش اعظم تے بہ کے اعلان پیا کریں دا لا امرو کا لوگاں دیاں ماواں اپنے پتراں واسطے دعا کر دیاں تے آدیاں آئے میرے پترا جتھے پیر ہووی اتھائیں خیر ہووی او میرے پترا تینوں زمانے دی تتی ہوا نصیب نہ ہوئے تیرے پیر دے اندر کنڈا نہ چبے اللہ کریم فرما دے لا امرو کا اللہ فرما دے اے میرے پیغمبر اے میرے محمد تیری جان دی قسم چاہ کے تے اعلان کریندا پیا سبحان اللہ فرما دین جند جیوی ہو میرا پیغمبر او جتھے پیر ہووی اتھائیں خیر ہووی میری طرفوں میرے پیغمبر میرے زمانے دیاں تتیاں ہواواں وی تیرے نیڑے نہ آون میرے پیغمبر اللہ فرما دین ہاتھ ترٹ وجنا تے بڑے دور دی گل ہے میں تو مکھی نو بھی آرڈر کر چھوڑیا ہے ہر کہڑے چولے تے بہ سکدی ہے ولیاں دے چولے تے اماماں دے چولے تے کتباں دے چولے تے ابدالاں دے چولے تے سونیاں دے چولے تے کوجیاں دے چولے امیرہ غریبہ فقیرہ تے زہدہ تے عابدہ تے شہدہ دے چولے تے تینوں بمن دی اجازت دینا پیا تے سن کے نو مکھی مڑے محمد دے گھر دی دیوار تے تینوں ونجن دی اجازت کوئی نہیں اللہ فرما دے اللہ امرو کا او جند جیوی او میرا پاک پیغمبر اللہ امرو کا 14واں سپارہ کون قسم چاہنا پہ اپنی ٹیپ نے تھوڑا جا آواز سیٹ کر دے سارے آخو سبحان اللہ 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 کریم فرما دے لا امرو کا او ساری کائنات دا بادشاہ آپ اعلان کر کے حکم دینا جبریل جی رب جلیلا اکے کر حکم دی تعمیلا اللہ کریم فرما دین جبریل ونج کے میرے پاک پیغمبر نو آکھ تینوں میں رحمت للعالمین بنایا ہے تو اپنی زبان چو بد دعا نہ پیا دے تو ہوے جے تیڑیاں زلفاں تے کوئی گند وگائے تو دعاواں دینا ہے تیرے پیراں تلے کنڈے بچھائے جان تو دعاواں دینا ہے تیرے سامنے کوئی تالیاں وجائے تو دعاواں دینا ہے تینوں کوئی شاعر آکھے تو دعاواں دینا ہے تینوں کوئی مجنون آکھے تو دعاواں دینا ہے تیرے پیراں تلے کوئی کنڈے بچھائے تو کمبلیاں بچھائنا ہے جڑا تینوں گالیاں دے تو ہس کے انہوں اپنے سینے نال میرے پاک پیغمبر آکو صلی اللہ ہو سارے آکو صلی اللہ ہو
علیہ وسلم۔ اللہ فرما دین اے میرے پیغمبر ہن ابو لہب نو تائیں بد دعا نہیں دیونی، میں آپ بد دعا دین لگیا۔ وہ ساری کائنات دے بادشاہ وا تو کہو جائی بد دعا دیون لگے، اللہ فرما دین میں بد دعا یہو جی دیون لگیا تے اس نو قرآن بناون لگیا تے قرآن دے وچ لکھاون لگیا۔ اللہ فرما دے میں بھی تیرے خلاف بد دعا کرن والے نو میں بھی بد دعا دیواں، جبریل امین بھی بد دعا دے تے مشرق تے مغرب والے تے شمال تے جنوب والے، قاری تے حافظ تے مومن تے زاہد تے عابد جڑ ویلے 30واں سپارہ کھولن لگن اللہ فرما دے او بیا میں اس وقت تک تیرا ایمان قبول نہ کرے ساں جہاں توڑے محمد دے دشمن دے خلاف تبت یدا پڑھو تبت تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب۔ ترجمہ کرا کراچی وچ ایک مولوی نماز وچ تبت یدا پڑھی تے پچھے لوگاں آکھیا بھائی اے نماز کوئی نہیں تھی۔ انہاں آکھیا کیوں؟ آکھے اس واسطے کہ اس ابو لہب دا ذکر ہے تے نبی پاک دی سب تو پہلے عید میلاد اس منائیے کہ منائیے ہے میلاد نبی دی منائی ہے، اس پر نبی دی سیرت منائی نہیں۔ سیرت مننے ہاتھ کدے محمد دے خلاف ہاتھ اٹھا کے اے دعا بولو ہن مولوی دی گل منائے یار اس اللہ پاک دی گل منائے، سارے آکو سبحان اللہ۔ اللہ کریم فرما دین تبت یدا ابی لہب وتب۔ اللہ فرما دینو ابو لہبا تیرے ہاتھ ٹوٹ جان، تیرے ہاتھ برباد ہو جان، تیرے ہاتھ خاک وچ مل جان۔ اگے اللہ کریم فرما دین ما اغنا عنہ مالہ وما کسب۔ اللہ فرما دین ایک تو تباہ ہو ونجے، برباد ہو ونجے، ذلیل ہو ونجے، رذیل ہو ونجے۔ اللہ کریم فرما دین ہلاک ہو جاون تیرے ہاتھ، ما اغنا عنہ مالہ وما کسب، نہ اس دے مال کم آیا تے نہ اس نو دا کسب کم آیا، نہ اس دے نفع کم آیا۔ اگے اللہ کریم فرما دین سیسلا نارن ذات لہب وامرأتہ۔ اللہ کریم فرما دینے میرے پاک پیغمبر ایک تمہیں اس نو شولے مارا نالی آگ دے اندر سٹن دا اعلان کرندا پیا تے جدے سجے بھی آگ ہوئے، جدے کھبے بھی آگ ہوئے، جدے اگے بھی آگ ہوئے، جدے پچھے بھی آگ ہوئے، جدے تلے بھی آگ ہوئے، اور جدے اوتے بھی آگ ہوئے۔ لوگ آکھ دین او دے ہتھاں دے وچوں کوئی شعاع رحمت دی نکل دیئے، او ہوٹھاں نو چم لیندا ہے تے عذاب ہولا ہو جاندا ہے۔ اللہ کریم فرما دین اے گل کوئی نہیں، میں تو اس نو سیسلا نارن ذات لہب وامرأتہ حمالۃ الحطب، اس دی تے اس دی گھر والی نو جہنم دیاں رسیاں وٹوا کے تے انہاں دے گلیاں دے وچ پوا کے تے انہاں نو جہنم وچ ساڑن دا اعلان کرندا پیا۔ اس واسطے اللہ کریم فرماندے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب۔ میرے محمد دے ہاتھ کیوں برباد ہو جان؟ اے تو او رحمت والے ہاتھ ہیں، جے کوڑے بندے تے پھر جان تو میں شفاواں دیون دے اعلان کرندا پیا۔ بیمار بکری تے میرے محمد ہاتھ پھر جان تو میں اس بیمار بکری دے اندر اپنی رحمت دیاں جھلاراں کڈھن واسطے تیار ہو جاندا کو سبحان اللہ۔
اے او میرے محمد پاک دا ہاتھ جڑا اٹھے تو میں چن تروڑن دے اعلان کر چھڑیندا وا کو سبحان اللہ۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ دے بارے اللہ فرماندے جڑے بندے تے میرے محمد دا ہاتھ پھر جائے اس دے اوتے میں جہنم تے جہنم رہ گئی، جہنم دا دھواں بھی حرام کرن دے اعلان کر چھڑینا وا۔ ایک ایہو جہا دن آیا اللہ دے پاک پیغمبر اپنے وہڑے دے اندر آیا کو سبحان اللہ، گنبد خضرا دا وہڑا، مائی عائشہ صدیقہ دا وہڑا، حلالیہ دی اماں دا گھر، جڑ ویلے اللہ دا پاک پیغمبر اپنے وہڑے دے اندر آیا تے حضرت مائی عائشہ صدیقہ روٹیاں پکا رہیاں، اللہ دے پاک پیغمبر فرما دین عائشہ ایک پیڑا اج میں محمد دے ہاتھ تے وی رکھ چا، اج میں محمد دی تینوں روٹی بنا کے ول لا کے تندور دے اندر میں بھی تینوں ڈھنگ سکھا دے وجہ روٹیاں کنج لائیاں ویندیاں۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ جڑے ویلے روٹی چلائی ہے مائی عائشہ صدیقہ نو فرمائے کہ میں تھوڑی دیر تو بعد آواں گا تے اپنے ہاتھ دے نال لگی ہوئی روٹی نو میں آپ آن کے تے اتاراں گا۔ اللہ دے پاک پیغمبر جڑے ویلے حجرے دے اندر تشریف لے گئے حضرت مائی عائشہ صدیقہ فرمائے یار میں اپنیاں لگیاں ہوئیاں روٹیاں اپنے ہاتھ نال لگیاں ہوئیاں روٹیاں تو میں پکیاں ہوئیاں اتار لیاں، جڑے ویلے محمد پاک دی روٹی دی واری آئی ہے تو میں سامنے ہوندیاں اللہ کریم اس روٹی نو پکن نہیں پے دیندے، اس تندوری دے اندر اس روٹی دے وچوں رحمت دے قطرے ڈھاندے پینا کو سبحان اللہ۔ اللہ اللہ محمد دے پیراں دی عزت بھی سمجھ آئی کہ نہیں؟ جبریل چمدا پے تے ابو لہب نبی دے ہتھاں دے خلاف بد دعا کرے تے جواب کون دیندا پے؟ ہن کوئی خاکے بنائے تے نبی پاک دی توہین کرے وہ جواب آپ دے سی۔ عزت محمد آکھو صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ جڑے ویلے جناب باہر تشریف لے آئے تے مائی عائشہ صدیقہ نو فرمائے دینا عائشہ میں محمد دی لگی وہی روٹی پکی یا نہیں؟ مائی صاحب عرض کر دیا یا رسول اللہ میں وڈی کوشش کیتی ہے جے روٹی تواڈی لگی وہی پک ونجے پر مینوں اے گل سمجھ نہیں پئی آندی میں جڑے پانی دے نال آٹا بنایا آٹے نو گدا ول پانی لا کے تندور دے وچ لایا او پک گئیاں تے انہاں نو میں لا لیا لوگاں دیاں روٹیاں جڑ ویلے لگدیاں انہاں دے پانی اگ سکا کے رکھ دین یا رسول اللہ تے تواڈی روٹی دے وچوں پانی دے قطرے ڈھاندن تے اگ نو ٹھنڈا کرن دے پین۔ اللہ دے پاک پیغمبر فرمائندے عائشہ ہور بالن لایا ہور بالن لایا ہور بالن پا کے تے روٹی نو پکا لیندے آ۔ مائی عائشہ صدیقہ کو عرض کردیاں بالن سارا لا لیا میں چارا سارا لا لیا بالن سارا لا لیا میں چارا سارا لا لیا بے ذوقہ مجمع کہہ دو سبحان اللہ۔ ایک سپیکر اوترا بے ذوقہ اللہ اللہ بالن سارا لا لیا میں چارا سارا لا لیا بالن سارا لا لیا میں چارا سارا لا لیا کچی رہ گئی روٹی تواڈی پکیاں روٹیاں میریاں
کچی رہ گئی روٹی تیری پکیاں روٹیاں میریاں دوویں ہاتھ اٹھا کے تے انج فرمائندیاں دس وے میرے سونیاں ایک نے حکمتاں تیریاں دس وے میرے سونیاں ایک نے حکمتاں تیریاں نبی کریم اگو فرمائے نے سن اے عائشہ میں سناواں وے حکمتاں بھاریاں سونے عائشہ میں سناواں این حکمتاں بھاریاں سونے عائشہ میں سناواں این حکمتاں بھاریاں جس نو ہاتھ میں محمد دے لگ سن اگ نہ کرسی گاریاں جس نو ہاتھ میں محمد دے لگ سن اگ نہ کرسی گاریاں جڑے روٹی دے پیڑے کو ہاتھ میرے محمد دا لگے اللہ اس روٹی نو سڑن نہیں دیندا اور جڑے دل وچ میرے محمد دی عزت آ جائے اللہ کریم فرماندا ہے جہنم تا جہنم رہ گئی میں جہنم دے دھواں بھی نیڑے نہیں آون دیندا کیوں جے محمد کی عزت دسو نا اللہ کریم آپ فرمائندا ہے اللہ دے پاک پیغمبر فرمائندے نے عائشہ روٹی کیویں پکے اس نو ہاتھ میں محمد لگ گئے اللہ نے منع کر چھوڑا ہے اگ نو خبردار اگ عزت کر میرے محمد ہتھاں دی اللہ کریم کیویں عزت کرنا اللہ کریم فرماندے جویں اگ ابراہیم خلیل اللہ تے گلزار بن گئی ہے اس بنی اسرائیل دے بچے تے گلزار بن گئی ہے اج اس روٹی نو پکاون دی اجازت کوئی نہیں عزت کرنا تیرا کم ہے تے اپنے محمد دی حدیث دے اندر تیرا شان بیان کروا دے ہونا محمد پاک دے خدا دا کم ہے اس واسطے مائی صاحبہ فرمائندیاں دس وے میرے سونیاں ایک نے حکمتاں تیریاں نبی کریم فرمائندے نے سونے عائشہ میں سناواں نے حکمتاں بھاریاں سونے عائشہ میں سناواں نے حکمتاں بھاریاں جس نو ہاتھ میں نبی دے لگ سن اگ نہ کرسی گاریاں اللہ اللہ ماشاءاللہ ایمان تعالیٰ تھی نہ پہ محمد دے ہاتھ دی عزت کو آگ بھی کرے دی پہ محمد دے پیر چوم کے عزت جبریل سوریہ دا سردار کرے دا اللہ اللہ عرش مولا تے محمد دی عزت کون کرے دا پہ سارے بولو اچھا بولو ثواب واسطے بولو وہ رب کو جنت گھنن واسطے بولو اللہ اللہ ایک دن ہو جا بھی آیا باہر لوگ کھڑے ہو کے سناوا نا قرآن سناوا نا اللہ دے پاک پیغمبر نو باہروں کھل کے تے آوازاں دینے نو تے اللہ دے پاک پیغمبر جتھے بیٹھے ہوئے انہیں اچیاں اچیاں گلاں شروع کر دینے نو اللہ دے پاک پیغمبر دے بارے اللہ فرما دینے لا اصواتکم فوق صوت النبی اے میرے پاک اللہ اے کینو حکم دینا پیا ہے اے یہودیاں کو وعدہ پیا ہے یا عیسائیاں کو آڈر دینا پیا ہے اللہ کریم دی طرفوں آواز آندی ہے یا ایوہ الذین آمنو آمنو تو سمی پڑھو مڑے نال آمنو آمنو اللہ کریم فرما دینا میں ایمان والے نو آکھا ہے ایمان والے نو آکھا ہے بھئی ایمانہ نو نہیں آکھا کو سبحان اللہ
اللہ کریم فرماندے نے ایمان والے اے میرے پاک پیغمبر جڑے ویلے تیرے قدماں دے اندر بیٹھے ہوئے ابو بکر ہوئے امیر عمر ہوئے امیر عثمان ہوئے پیر علی ہوئے چاہے بلال ہوئے چاہے حمزہ ہوئے چاہے علی ہوئے چاہے حسن ہوئے چاہے حسین ہوئے چاہے بی بی فاطمہ ہوئے چاہے عائشہ ام المومنین ہوئے چاہے حلالیہ دی اماں خدیجہ ہوئے چاہے حضرت بی بی زینب ہوئے چاہے حضرت طلحہ ہوئے چاہے حضرت زبیر ہوئے چاہے حضرت جبیر ہوئے ان ایمان والیاں نو تے قیامت تک آون والیاں ایمان والیاں نو میں اللہ آکھدا پیا اللہ ترفعوا اصواتکم لا ترفعوا اصواتکم ان اپنے صحابہ نو سنا دے جڑے ویلے میرے محمد سامنے بیٹھے کرن تے محمد آواز کولوں اچا آواز کڈھن دی اجازت کوئی نہیں جے اللہ اساں ہماری موجودگی دے اندر اچھی آواز آئے اللہ فرما دے تحبط اعمالکم وانتم لا تشعرون اللہ کریم فرما دے ان تحبط اعمالکم تو سب میرے نال پڑھو نا عزت محمدی سمجھ آ رہی فتح جنگ والوں کے کائی نہیں لوگ تینوں کیویں سمجھاویں میں تینوں اس قرآن چو محمد عزت سمجھاواں جس قرآن دے اندر اللہ آپ التا بیان پیا کریندا ہے اللہ فرما دے نے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون اللہ فرما دین بھاویں حاجی ہیں بھاویں نمازی ہیں اگر میرے محمد پاک دی موجودگی دے اندر تیری زبان وچوں اگر اچا محفل دے آداب دے خلاف آواز نکل گیا ان تحبط اعمالکم تو میں محمد دی عزت کرن والا خدا اعلان پیا کرنا وا میں تیرے سارے عمل ضائع تے برباد کر کے تے تینوں جہنم دا بالن بنا کے رکھ دیاں گا اللہ اللہ یہ کون عزت کریں دا پہ جیڑا خدا او میرے مہربان او میرے مہربان سن دا پہ آئے تو رب دا قرآن کیوں جے رحمت وسیندا پہ رب رحمان اللہ شالا تینوں دے جنت دے وچ مکان اللہ دے پاک پیغمبر دی جڑے ویلے اے زبان وچوں نکلے وے لفظ جڑے ویلے ابو بکر صدیق کو سنیا ہے نبی کریم دے سامنے اچا نہیں بولیندے نبی کریم فرماندے ابو بکر جس دن دی آیت نازل ہوئی ہے تے میں تو جڑی گل کریندا ہے مینوں سمجھ نہیں آندی اللہ دے پاک پیغمبر دا یارے غار اللہ دے پاک پیغمبر نو اپنے موڑیاں تے چاون والا صدیق اللہ دے پاک پیغمبر نو غار سور دے اندر 3 راتی تے 3 دیہاڑیاں اپنی جھولی دے وچ سماون والا صدیق محمد دی عزت پیچھے اپنے پیر تے ڈنگ جھلن والا صدیق اپنی 9 سال دی تھی دلہن بنا کے محمد دے بستر تے آنن والا صدیق مکے دے اندر 3 کپڑے دیاں دکاناں محمد دے قدمہ تے قربان کرن والا صدیق اپنے موڑیاں دے ہوتے محمد نو چاون والا صدیق رو رو کے عرض کردا یا رسول اللہ اللہ دے پاک پیغمبر ہو سکدا ہے میں صدیق دی زبان وچوں کوئی ایہو جہا جملہ نہ نکل ونجے کہ خدا میرے عمل ضائع تے برباد نہ کر دے میں اچا بولن واسطے تیار اللہ
تے حاجی الطاف صاحب ستے پے دعا منگو سارے نو اللہ جاگن دی توفیق دے. ہاں میرے سامنے بھائی مجمع سمجھ دی اجازت نہیں کسی نو، نہ چپ بمن دی اجازت ہے تے نہ آکو سمجھ دی. اج دو حاجی صفدر صاحب ایک اگے تے ایک پیچھے. بڑی خوش بختی ہے کہ حضرت مولانا قاری محمد صفدر صاحب بڑے عرصے تو بعد تشریف لایا ہے. ان واسطے دعا منگو بھی اللہ انہوں ہر جمعے تے آون دی توفیق دے. اللہ اللہ اللہ. یہ تھوڑی جی دل لگی ہوندی ہے تو سنال ناراض نہ تھی سو. اللہ تعالیٰ یہ ساڈا پیار قائم دائم رکھے. اللہ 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 دے پاک پیغمبر دا یار صدیق باوقار او جندی جھولی وچ ستی شاہ ابرار تے جندیاں زلفاں دیاں قسماں چاوے او رب غفار. اللہ دے پاک پیغمبر نو حضرت صدیق کر دن یا رسول اللہ جڑے ویلے اے آیت میں سنی ہے تو مینوں خطرہ پہ گیا ہے. ابو بکر مت محمد دے اگے اچا بولے تے محمد دی آواز دے کولو تیری آواز اچھی نکل ونجے تے تیرا ایمان سایہ تے برباد نہ تھی ونجے. ہن مسئلہ سمجھ آیا کہ کوئی نہ جے محمد پاک تے موجود ہے تے مینوں اچھی تقریر کرن دی اجازت. جے محمد دی موجودگی دے اندر قاری مختار تو اچے نعرے بھی مریندا پہ ہووے تقریر کریندا پہ ہووے اللہ اعلان پہ کریندا تحبط اعمالکم میں بھی خدا نہ ہوواں جے تیرے خطابت دا ثواب تیرے اندر رون دیواں. جنہوں نے مسئلہ سمجھ آ سارے آکھو بے شک اللہ دے پاک پیغمبر دا ایک یار تے محمد دے قدماں وچ بیٹھن والا یار محمد صحابی جنہاں دے بارے اللہ کریم عرش معلا تو اعلان پیا فرماندا ہے اے میرے پاک پیغمبر ہر کوئی میرے کولو جنت منگدا ہے تے جنت میرے کولو تیرا بلال منگدی ہے. ہر کوئی میرے کولو جنت الفردوس منگدا ہے تے جنت میرے کولو تیرا صدیق منگدی ہے. ہائے اللہ میرے اندر صدیق آوے میرے اندر بلال آوے میرے اندر فاروق آوے میرے اندر علی آوے میرے اندر حسن تے حسین آوے میرے اندر محمد دے تابعدار آوے. جنت میرے کولو اے منگدی ہے اے مینوں بناون والیا اے مینوں سجاون والیا میں تیرے کولو محمد دے صحابہ منگدی پیاں کو سبحان اللہ. کون محمد دے صحابہ خدا دے دین نو وہ دنیا تے چمکایا صحابہ نے لکھاں بھولیا ہتے بھٹکاں نو رہلایا. صحابہ نے خلافت وچ رہے لوگاں دیاں مزدوریاں کر دے ادھی راتی یہ بیوہ دے گھر پانی رہے بھر دے. مدینے وچ کیڑا بنگلہ جو بنوایا صحابہ نے. اللہ اللہ کہہ دو الحمدللہ. ایمان تازہ ہو رہا ہے کہ نہیں؟ اللہ میں بھی ہوں وجد وچ آ گئے. ساڈے محترم حاجی محمد رفیق صاحب کو دلو دلو میرے واسطے دعا کریں دے پین. اللہ تعالیٰ انہوں صحت عطا فرماوے. یہ سارے میرے مسجد انتظامیہ واسطے دعا فرماؤ اللہ انہیں سارے صحت عطا فرما. اللہ انہیں سارے قائم دائم رکھے. اللہ اللہ. او صحابی گھر ویندا ہے تے مصلا گٹھ وچ بچھا کے تے روون لگ ویندا ہے تے جھولی پھیلا کے آدا ہے اللہ آئے آئے اے میرے اللہ ایک ہو جیا قانون بنایا جی محمد دے سامنے اچا بولن دی اجازت کوئی نہیں تے سارے مدینے دے اندر میری اتنی اچھی آواز ہے کہ میری اچھی آواز دے نال دا بندہ کوئی نہیں. میں ویسی بھی کرے نہ تے دا بندے دے کرنا تک میں غریب دی گل پہنچ ویندی ہے.
تے میں تیرے محمد دی عزت رکھدا میرے اللہ۔ صحابی جڑ ویلے روندا پیا ہے، ترے دیہاڑے گزر گئے ن، اللہ کریم دے پاک پیغمبر صبح دی نماز دے جڑ ویلے سلام پھیر کے سارے صحابہ ول ویکھ دے تے فرما دے فلانا میرا یار اج تریا دیہاڑا مسجد نبی وچ نہیں آ رہا۔ حضرت ابو بکر عرض کریں دے یا رسول اللہ، اللہ دی قسم چاہ کے ادا پیا او بیمار بھی کوئی نہیں، مجبور بھی کوئی نہیں، مسافر بھی کوئی نہیں، وطنوں بے وطن بھی کوئی نہیں، رہنا تا مدینے تواڈے گواڑ دے اندر ہے، پر آنا اس واسطے نہیں پیا، اس دی آواز تیرے سارے غلاماں نال اونچی ہے، رو رو کے آدا ہے جے میں محمد دے اگے اچا بول ونجا متا اللہ اعلان کرے ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ میں کیوں نہ کہاں شاہکار دست قدرت ہے جمال مصطفیٰ، چشم عالم نے نہیں وہ دیکھی مثال مصطفیٰ، چشم عالم نے نہیں دیکھی مثال مصطفیٰ، اللہ اللہ اصحاب آل مصطفیٰ، وہ ہے بدر مصطفیٰ اور یہ ہے ہلال مصطفیٰ، نعرہ تکبیر۔ صحابی جڑ ویلے روندا پیا ہے، ادھروں اللہ کریم دے پاک پیغمبر دا بلال، حضرت بلال عاشق رسول کہہ دو رضی اللہ تعالی عنہ، حضرت بلال نے کنڈا کھڑکایا، او صحابی جڑ ویلے دروازے تے باہر آیا، عرض کیتی ہے، فرمایا بلال کیویں آئے؟ آکھے نبی کریم نے بھیجا ہے، تینوں بلا رہے ن، او خیر ہووی جتھے پیر ہووی اتھائی خیر ہووی۔ اج 3 دن گزر گئے، نبی کریم فرما رہے ہیں میرا یار کیوں نہیں آ رہا؟ داڑھی رو رو کے تر کیتی ودائے، ہائے ہائے اپنا رومال سہی ودائے تے حال اپنا اس نو سنائی ودائے، اپنے دل دی تار اس دے نال لائی ودائے، اپنے دکھڑے رب نو سنائی ودائے تے یا آیت زبان تے پڑھی ودائے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ تے میں جڑے اے گل سنوے یار میری آواز سارے نال اونچی ہے، متا محمد دی موجودگی دے اندر او میری آواز نکل جائے تے میرا پھرا پھانڈا ویٹ کے اللہ رکھ دے وے، اس واسطے نہیں آندا پیا۔ اللہ دے پاک پیغمبر دا حکم سن کے تے محمد دے قدماں دے اندر آن کے تے جڑے ویلے بمن لگے ادھروں اون وی آ گئے نو تلے محمد جمیل، اتو بولدا پیا رب جلیل تے عاجز الکسیل، حکم آنن والا جبریل تے جے دے کول آ رہا ہے او خیر الورا، او بدوہا، او شمس اللہا، او سید الانبیاء۔ حضرت جبریل جڑے ویلے آ رہا ہے تے حکم لے کے آ رہا ہے، اللہ فرما دے او جبریل او جلدی جا مڑے پیغمبر کو ون کے اس بندے دے بارے اعلان کر کے آک اس مڑے محمد دی عزت کرن دی حد کر چھوڑیے، میں اعلان پیا کرن دا اور تا میں کسے نو اچا بولن نہیں دیندا، اے بولدا رہے کیوں جے اس تیری عزت کر کے تے ویکھائیے۔ آخو نا سبحان اللہ، کوئی چس نالے باہر والی برادری نہیں آخری سبحان اللہ۔ احتجاج کرو کیوں جے تھوڑے دل وچ محمد دی عزت ہے، انہاں نال نفرت کرو جے تھوڑے دل وچ محمد دی عزت ہے، کہ پتہ ہی اس احتجاج وچ اللہ بخش دے وی۔ اللہ اللہ اگے چلا نہیں، قرآن وقت عزت دا بوا کھلوا نہیں، آخو سبحان اللہ۔ اللہ کریم دے پاک پیغمبر ویندے پین تے آپ دے 3 پتر جڑے پہلے فوت ہوئے، آپ دا ایک او جگر گوشا جس نو ابراہیم کہندے، آخو نا سبحان۔
اللہ دے پاک پیغمبر جھولی وچ ابراہیم نو پائی پین 18 مہینے وڈی شے وے 18 مہینے دا محمد پاک دا پتر نبی دی جھولی دے اندر تے کدے ہاتھ چم دین کدے متھے تے پیار کر کے تے دعا مانگ کے آ دین اللہ او اولاداں تو پاکے بیویاں تو پاکے پتراں دے کولوں پاکے قل هو اللہ احد اللہ صمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد پتراں لے میویاں دے کولوں تا پاکے تے میں محمد دے دل دی کھیتی دے اولاد بنائی گئی مڑی جھولی دے وچوں اج مڑے ابراہیم دے چھیکڑ دے کیارے نو پانی لگا پیا ہے ادھروں اسرائیل آیا جے ویلے محمد پاک دی جھولی دے وچوں حضرت ابراہیم دیاں ہاتھ دیاں مٹھیاں بند کر کے دل دے تالے لا کے اکھیاں بند کر کے اکھیاں چرو نکال کے کنا لے پردے چرو نکال کے جے ویلے عرش آسماناں تے واپس ویندا پہ اسرائیل اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ جے ویلے اپنے ابراہیم نو دفن کر کے آندے پین تے مکے دے کافر تے سارے چودھری رل کے آکھن لگے نا ویکھو بے اولاد وینا پیا معاذ اللہ اس دا پتر بھی اللہ نے زندہ نہیں رون دیتا اللہ دے پاک پیغمبر دے دل وچ تازہ صدمہ ہے حضرت ابراہیم دا پتراں دے صدمے بڑے ڈاڈے ہوندے انشاءاللہ کسے نوں نہ لگن پتراں دے صدمے بڑے اوکھے ہوندے ماں پیو نوں مار مکا سٹیں دے اولاد دے صدمے پتراں دے صدمے جڑے ویلے حضرت ابراہیم نوں دفن کر کے آندے پین لوگاں دیاں اکھی روندیاں تے مڑے محمد دا دل روندا پہ ابراہیم واسطے اللہ دے پاک پیغمبر روندے آندے جڑے ویلے ایا گل سنی انہاں مکے دے کافراں جڑے ویلے تانا دیتا ہے اللہ کریم فرما دے او جبرائیل جی رب جلیل جلدی ونج میرے پاک پیغمبر نو آکھ انا اعطینا کل کوثر فصل لربک وانحر ہم نے آپ کو خیر کثیر عطا کی فصل لربک وانحر نماز پڑھ میرے پیغمبر میں رب دے واسطے قربانی کر میرے پیغمبر میرے واسطے تے میں تینوں ایک گل سمجھاون لگیا میں تینوں تسلی دیون لگیا تے جس نوں اللہ تسلی دیون تے آ جائے او جدوں تے اللہ کرم دے فیصلے کرن تے آ جائے اللہ کریم فرما دے میرے پیغمبر تو پریشان نہ ہو ان شان کا ہو والابتر تو بے اولاد نہیں ہے تو دم کٹا نہیں اللہ کریم فرما دے اے جڑے بھوک دے پین بے ایمان تیری بےزتی کرن دے پین میں اللہ کریم اعلان پیا کرندا ان شان کا ہو والابتر ان آپ نا مرادن ان آپ بے مراد ان آپ بد شکل ان آپ بد نسل ان آپ بد حشمت ان آپ بد صورت ان آپ بد فطرت میں اعلان کر کے تے تیری عزت کر کے آدا پیا ان شان کا ول ابتر سبحان اللہ کیڑی عزت اللہ نے بنائی محمد پاک دی اللہ کیڑی عزت بنائی ہے آکھو نا سبحان اللہ ابو جال مٹھی وچ وٹے پا کے گھن آیا ہے کہ گھن آئے آکھن لگے میں اج محمد دی بےزتی کرنی ہے اللہ فرما دن میرے پیغمبر اساں تیری عزت کرنی ہے ایک کہندا اساں بےزتی کرنی ہے اللہ فرما دین وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ کریم فرما دے میرے پیغمبر تیری عزت اگے تا میں بندیاں کولو بیان کروائی ہے ہن میں پتھراں کولو تیری عزت بیان نہ کراواں تے میں کو خدا وی نہ آکھے ابو جہل آکھن لگیا میری مٹھی وچ کیڑی شے وے تے نبی کریم کے فرما دین اللہ سائیں سوال تے بڑا اوکھا ہے
کیونکہ پردے دی اوٹ چ ویکھن والا کون؟ سارے بولو اللہ۔ تے اللہ فرما دین ہاں میرے پیغمبر ویکھن والا تو میں ہاں۔ یوسف دے حق وچ میں بچے نوں بلوایا ہے، موسیٰ دے حق وچ میں بچے نوں بلوایا ہے، تے مریم دے حق وچ میں او دی جھولی چ پلن والے عیسیٰ نوں بلوایا ہے۔ ہن آ میرے پیغمبر میں تیری کڈ نہیں لگن دینا جے تو مڑی توحید دی کڈ نہیں لگن دتی۔ اس واسطے جڑ ویلے اشارہ کریں دے تے نبی کریم فرما دے میں دساں جے میں کون، اے تڑے مٹھالی شے دس دے وے جے اے کون۔ آکھو نا سبحان اللہ، سارے آکھو نا سبحان اللہ۔ نبی کریم اللہ فرما دے ورفعنا لکا ذکرکا، جتھے میری رفت بیان ہونی ہے اتھے تیریاں رفتاں بھی میں بیان کرواونیاں میرے پیغمبر۔ جے ویلے ایہ گل کیتی ہے تے اندروں مٹھیاں دے وچوں پتھریاں نوں اللہ نے زبان دتی ہے تے وچوں آکھن لگیاں آ جا کریے ذکر محمد دا، اس وچ بھلائی تیری آج کریے ذکر محمد دا، اس وچ بھلائی تیری۔ ایک بار تو بنے ونج سونے دا، وت ساری خدائی تیری۔ ایک بار تو بنے ونج کا دوا، وت ساری خدائی تیری۔ پتھریاں جڑ ویلے آکھیا تے میں اپنے ذوق نال آکھیا ہے، پتھریاں آکھن لگیاں یہ یاسین بھی ہے، سبحان اللہ نہ آکھے، یہ یاسین بھی ہے، یہ سید الاولین بھی ہے، یہ مراد المشتاقین بھی ہے، یہ راحت العاشقین بھی ہے، یہ متین بھی ہے، یہ محموبین بھی ہے، یہ محجبین بھی ہے، یہ رحمت للعالمین بھی ہے، یہ مدثر بھی ہے، یہ مزمل بھی ہے، یہ امام الہدا بھی ہے، یہ پیشوا بھی ہے، یہ مقتدا بھی ہے، یہ حکیم بھی ہے، یہ عظیم بھی ہے، یہ صدیق بھی ہے، یہ رحمت بھی ہے، یہ برکت بھی ہے، یہ نرفع ذان بھی ہے، یہ نور بھی ہے، یہ حضور بھی ہے، یہ منصور بھی ہے، یہ محبوب بھی ہے، یہ مقصود بھی ہے، یہ مطلوب بھی ہے، یہ وہ ہے جس کی قسم عرش نزلت عرش معلیٰ پر خدا اٹھا کر کہتا ہے یاسین۔ اے پتھریاں جڑ ویلے جواب دیتا اس ویلے نامراد ابو جہل نہ پتھریوں کو تلے سٹ کے آکھن لگیا ہے ھذا ساحر کذاب۔ رب نہ منن دے تا نہ کوئی من سکدا نہیں۔ اتھے تا وٹیاں نے بشارت دیتی ہے، گواہی دیتی ہے۔ ایک بندہ مشک دے اندر ایک جانور نو بند کر کے تے کھن آیا تے آکھن لگے آج میں محمد دی بیزتی کرنی ہے۔ اللہ دے پاک پیغمبر کو کاز دے بازار دے اندر آڑ کے آکھن لگیا او نبوت دے دعوے کرنے والے او رب دی توحید دے نعرے مارن والے جنت دیاں بشارتاں دین والے اے دس جے اس بکسے دے اندر کیڑی شے وے؟ اللہ اللہ نکے نکے ہوندے سن تے مشکاں چاہ کے بھرن ویندے ہوندے نہ ہی بھول ویندے مشک ہی سدے ہو نا جے نال پانی جے بھرے ہو او مشک جیڑی ہے اللہ فرما دین میرا سونا تو نہ بول جڑی وچ شے وے میں ہن اس کو آکھن لگیا میرے محمد دی عزت دا سوال کچھ کر خیال تے تہاڈا سبحان اللہ اچا ہی آکھنا محال کیوں جے تانوں رحمت دے رب ذل جلال جڑ ویلے یہ گل کیتی ہے اس نے جڑ ویلے جناب
اے سوال کیتا ہے تے اندروں جڑی او سگو آئی، سگو آکھن لگی اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ لا شریک لہ ونشہد ان سیدنا و مولانا محمدا عبدہ ورسولہ۔ اس ویلے یہودی آکن لگیا جڑ ویلے اے جناب اس سگو نے محمد دا جڑ ویلے کلمہ پڑھیا، اس ویلے یہودی آکن لگیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ عزت محمدی، سارے آنکھو سبحان اللہ۔ اچھا تنگ تو نہیں بیٹھے ہو؟ کیونکہ عزت محمد بیان کرنی ہے، صرف ایک مسئلہ اور سنا کے قرآن چوتے وال نماز پڑھ دیا ہے۔ باہر بندے کھڑے ہوئے انہاں کہا یا محمد، کیا کہہ رہے یا محمد، تے محمد پاک جے حجرے وچ موجود میں باہر کھڑے ہو کیا کہا یا صفدر صاحب یا فلاں صاحب، تو صاحب تو بڑے پیر، پیر آکھو نا، حاجی صفدر پیر صاحب نہ آکھاں یا پیر، تے لوگ آکھن کے کہو جا بے سنتا مرید جڑا پیر کو باہروں آوازہ دینا پیا ہے حیا کر، تے جڑا پیران دا پیر محمد بشیر تے محمد نذیر حجرے دے اندر موجود ہے، اللہ کریم دی غیرت برداشت نہیں کیتا۔ اللہ کریم فرما دے ان الذین ینادونک من وراء حجرات، جڑے میرے محمد نو باہرو حجرے تو کھال کے آوازہ دین، اللہ کریم فرما دین اکثرہم، تو سبھی بڑے پڑھو اکثرہم ان تھوڑے جنے لا یاکلون۔ اے میرے پاک پیغمبر جڑے بارو تینو جب تیرا نا گھن کے بلاویں انہاں میں اللہ بے عقل کہندا پے آئی۔ نبی اتھے موجود ہوئے تے اگے آونی میں یا اچھا بول پویں، اے نبی دا ادب راسی بولو وہ سارے بولو، آکھو اے محمد دی عزت نہیں پہ کرندا بلکہ محمد دی بےزتی کرندا پہ۔ اللہ اللہ، اللہ کریم نے قانون بنایا کہ جتھے میڈا محمد موجود ہوئے اتھے اچھا بولن دی اجازت، میڈے محمد نو عام بندیاں وانگو آوازہ دیون دی اجازت بولو نا کوئی نہیں۔ اتھے تے عزت انج کیتی ہے جڑ ویلے معراج دا ویلا آیا اللہ کریم فرما دے جبرائیل جلدی لایا میرے پیغمبر نو بیت المقدس دے اندر 1,63,000 پیغمبر میں پیچھے کھڑے کر کے اج محمد دی عزت دنیا نو دسنا چاہنا وا۔ جڑ ویلے جناب سارے پیغمبر کھلے وینا کو سبحان اللہ، لوگ آدھن اج آدم نے نماز پڑھاونی ہے، لوگ آدھن جناب حضرت نوح نے نماز پڑھاونی ہے، لوگ آدھن جناب حضرت ابراہیم نے نماز پڑھاونی ہے۔ جڑ ویلے ان آپس دے اندر ایک گل سوچیں دے پین ہن عزت ویکھ فتح جنگ والے مڈے پھراوا محمد پاک دی جڑ ویلے محمد دی سواری آئی ہے تے آکھن والے نے آکھیا ہے ہما انبیاء درسن آئے تو ہما انبیاء درسن آئے تو اند مقیم در انتظار تو اند۔ او اللہ دے پاک پیغمبر محمد سائیاں تیڑے آمن دے انتظار پہ کریں دن
آدم بھی تیری انتظار وچ تے ابراہیم بھی تیری انتظار وچ، یوسف جائے حسین بھی تیرے انتظار وچ، ہما انبیاء در سنائے تو اند مقیم در انتظار تو اند، تو بدر منیری ہما اخترند، تو سلطان و ملکی ہما لشکرند۔ آخر دعوانا الحمدللہ۔ قاری مختار احمد قاسمی کی بہترین قسطوں کا واحد مرکز عمران کیسٹ ہاؤس، نیشنل بینک روڈ، پنڈی گھیب کو یاد رکھیں۔ فون نمبر 0398 95 پہلا بھی آکو کوڑا پیادے وہ دے آمن دا ویلا ایک آدھا پہ اتھے ہی آنو تے دعا پیدا سنا کہڑے کہڑے گھر آنے ہو، ہر کہڑے گھر بھی کوئی نہ آنے، تریا کوڑا کھڑا ہویا تے آکھن لگا دم بدم پڑھو درود، حضرت بھی ہیں یہ ہاں موجود، حضرت بھی موجود تے تقریر بھی آپ اچھی کرندا پہ ہے، نماز بھی آپ پڑھندا پہ ہے، نعرے بھی آپ برندا پہ ہے، رب ذوالجلال دی طرفوں آواز آندی ہے او کائنات والو جتھے میرا محمد سونا موجود ہوئے میں اعلان کر کے آدا پیا نہ اتھے کنو تقریر کرن دی اجازت ہے تے نہ میرے محمدی موجودگی دے اندر کنو مصلی تے آون دی اجازت ہے۔ یا محمد نو حاضر ناظر مننا چھوڑ یا مصلی چھوڑ، مصلی تے پہلی رومال رکھ دینے۔ میں آکھیا حضرت تھائی موجود نہیں، آخر لگیا نہیں میں مسلے تے قبضہ کرنے تاکہ کوئی بہابی نہ چڑھاوے۔ دعا منگ خدا پناہ دے وے، خدا تینو قرآن دے نیڑے آون دی توفیق دے وے، قرآن دی اینک لگ گئی کھو کالیاں کوں تے وات انہاں بھائی روپیاں دے نیڑے نہ ویسی۔ حضرت شیخ القرآن فرمائندے ہوندے ہیں ایک جناب اکھیاں دا اننا تو اکھیاں دا اننا تے کہیں نو ترس آیا ایک بی بی آئی جس دا نا آئی بی بی نور بھری، کے نام آئی آئی وڈی سونی، آئی وڈی سونی آئی جی میں کٹوی دا تلا حصہ ہوندا ہے، اللہ آپ ہی نہ بناون والا بھاویں کالے تے بھاویں گورے تے انے نو کہیا کہ انے اسا تیرا کام کر چھوڑا میاں۔ وہ نور بھری آکھن لگی آ کہ میں غریب ہاں در در میں دھکے نہ کھاواں، میرا نکاح تھی ونجے شادی تھی۔ انہاں جناب جڑے ویلے نکاح چا کرائے رات ویلے جڑے دوویں میاں بیوی بہن تے او جناب بی بی نور بھری آکھے ہاں وے انیا سبحان اللہ، مینوں بڑے بڑے نواباں پسند کیتا ہے، بڑے بڑے ملک آن رشتہ منگن واسطے، پر میں دل پسند کے لوگ پسند میں انہاں نو پسند نہیں کیتا، میں تے انہیں کو پسند کیتا۔ انا رو کے پچھلی راتی آکھن لگا، پچھلی رات اودی طرف آواز آندی، پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آواز، بخشش منگن والیاں صحت منگن والیاں واسطے میرا کھلا پیا دروازہ۔ وہ گڈی سٹاپ تے ویندی پئی آخری گل ہے تے سبحان اللہ دی چھل آوے تاں کہ پورے سوت جھول پے جا کے آخو سبحان اللہ۔ ہاں جتنا بچپن وچ امڑی دا دودھ پیتے نے سارا زور لا کے 360 جوڑن دے وجود دا سارے آخو سبحان اللہ۔ او جڑے ویلے جناب راتی دعا منگی اللہ رحمت دا دروازہ کھول کے دعا قبول کر لئیے، صبح ویلے او جناب آخری میں بہت سونی ہاں، میں بہت سونی ہاں۔ صبح ویلے ڈاکٹر صاحب آیا بڑا مشفق تے مہربان جی ساڈے حضرت ڈاکٹر صاحب مہربان تے جناب ڈاکٹر آواز دے کے آخر لگا اکھیاں بنوا لو اکھیاں بنوا لو۔ پرانے وقت دا دورہ او انا جڑا او بھی دھانیاں گڑیاں دروازے تے آیا آخر لگا او ڈاکٹر صاحبہ اور تک دی نظر بنائے یا نہ بنائے میری نظر ضرور بنائے۔ آکھن لگیا اللہ دا واسطہ ہی کہ پتہ ہی اللہ اسے نیکی وچ بخش دے وی تے او جڑی نور بھری پیچھے کھلوتی وی آکھدی کہ آکھدی بھائی کہ کرے نہ بنائے۔ ڈاکٹر پرے کھڑ کے پوچھے بی بی تیرا خاوند کیوں انکار کرے نہیں؟ آکے ماں کرے نہ کوئی نہیں ہے تے سا دے نہ کوئی نہیں ہے، اس واسطے میں دا گزارا بنیا پیا ہے
اسا اینک لگ گئی تے وال سارے پردے چاک تھی ونے نور دے تے ہنیرے دے. میں آکھیا میں نور بھریاں اس واسطے میرے پیو نے میرا نام نور بھری رکھا ہی. اے جڑیاں نور بھریاں پھردیاں پیاں اے مولی ہار دی مسیتی نہ ونجایا مطلب تواڈے پیو دادے والا دین نہ تواڈے کولوں کھس گندے. او کملے تانوں وہابی نہ بنا دے تواڈی سلوار محمد دی سنت دے مطابق کتے نہ بنا دے داڑھی مناون والے کو داڑھی نہ رکھا دے. ایویں گال ہے کہ نہیں؟ وہ بولو. تے جڑ ویلے جناب انہاں نور بھریاں انج اشارہ کیتا نہ ونجے باپ بھی تھی ویسے کہ تھی ویسے ایسا یا محمد کہہ رہے تے نہ باپ بھی سڑ دیا. ہاں پترا سی تے سڑ دے پے تے تو اگے جہنم وچ دمبا سڑ سے جہنم دا. دعا منگ اللہ پناہ دے تے اللہ دین دی سمجھ. جڑ ویلے ڈاکٹر صاحب آپریشن کیتا تے نظر اللہ والوں آ گئی اینک لگ گئی. اینک لگ گئی تے جڑ ویلے پردے ہٹے تے اینک لگی تے آکھن لگیا او ساریاں گلاں چھوڑو منو اے دسو جے میری او نور بھری مائی بی بی کتے. انہاں آکھیا تیرے پیراں والے پاسے بیٹھی ہوئی. آکھیا لکھ لعنت ای اے تاں اماراتی تسلیاں دیندی رہی جے نواب آئے تے بڑے بڑے رشتے آئے تے میں تینوں پسند کیتا ہے. جڑ ویلے اینک لگی تو آخو نہ سارا چالنا سامنے تھی گیا. جڑ ویلے تمہیں قرآن والی اینک لگ گئی نہ تو واتے سارا تمہیں چالنا تھی ویسی. وت نہ کیسے غیر اللہ دے نا دیا 11ویں تے غیر اللہ دے نا دیا 12ویں تے وت نہ کڑے سے لال چیچک نکل پوے تے قبراں دی مٹی نہ ملے سے قبراں دے لال نہ چٹے سے. اللہ فیصلہ کر دیتا ہے میاں قرآن والی اینک لائے بغیر تینوں نہ توحید سمجھ آ سکتی نہ محمدی سنت سمجھ آ سکتی ہے. آخو سبحان اللہ. اس واسطے حضرت محمد رسول اللہ اس سے کام دے واسطے آئیں تو میں کیوں نہ آکھاں امت دا سونا سولو سردار آ گیا. امت دا سونا سردار آ گیا. آمنہ دے دل دا سنگھار آ گیا. آمنہ دے دل دا سنگھار آ گیا. آمنہ دی جھولی نو لگ گیا رنگ اورو گل مان ویک ہو گئے نے دنگ. اورو گل مان ویکھے ہو گئے نے دنگ. انج لگے موسم بہار آ گیا. انج لگے بڑو بڑے نال انج لگے موسم بہار آ گیا. انج لگے موسم بہار آ گیا. امت دا سونا سردار آ گیا. ساریاں دائیاں نبی دے دروازے تے آیاں ویکھیا بھی نہیں یتیم سمجھ کے چھڑ گئیاں. حلیمہ سارے تو آخر وچ آئی ہے. اللہ کریم نے فرمایا حلیمہ رو نہیں میرا نبی بھی آخر وچ آیا تے تو بھی آخر وچ آندی پئی ہے. جویں میرے نبی دے آخر وچ آون وچ فرق نہیں شان وچ آیا تیرے آخر وچ آون وچ بھی فرق. اس واسطے بی بی حلیمہ جڑ ویلے نبی دے مکھڑے تو پردہ اٹھایا آندی آئی حلیمہ سینے نال لا لیا. چم چم عربی نو جھولی وچ پا لیا. چم چم عربی نو جھولی وچ پا لیا. چم چم عربی نو جھولی وچ پا لیا. چم چم مدنی نو جھولی وچ پا لیا. چمے تے دل نو قرار آ گیا. چمے تے دل نو چمے تے دل نو قرار آ گیا. سادی دی ڈاچی دا سوار آ گیا. امت دا سونا غم خار آ گیا. انج لگے بدلی کوئی ایسی ٹور دس حلیمہ بھلا ڈاچی کوئی ہو رے. دائیاں آکھن لگیا تو ٹور بھی نہیں سکتی نہیں. حضرت بی بی حلیمہ نو آکھن لگنا انج لگے بدلی کوئی ایسی ٹور دس حلیمہ بھلا ڈاچی کوئی ہو رے. حلیمہ نے اگو جواب دیتا ہے ڈاچی اوہو نواں اے سوار آ گیا. ڈاچی اوہ نواں اے سوار آ گیا. امت دا سونا غم خار آ گیا. امت دا سونا غم خار آ گیا. کیڑے کملی والے نو جھولی چ پا کے جا رہی ہے جے دے بارے قاری مختار لکھدا ہے کملی والا سونا جدو زلفاں چا کھولدا عرش بری تو رب قسم چا بولدا. کملی
والا سونا جدو زلفاں چا کھولدا عرش بری تو رب قسم چا بولدا عرش بری تو رب قسم چا بولدا رب آکھے سونا میڈا یار آ گیا رب آکھے سونا میڈا یار آ گیا امت دا سونا سردار آ گیا امت دا سونا سردار آ گیا جنہ لوگ راہ وچ کنڈے چا بچھائے نے انہاں لئی ہدایت دعا فرمائی نے انہاں لئی ہدایت دی دعا فرمائی نے امت دا سونا غم خار آ گیا امت دا سونا غم خار نبیاں دا سونا سردار آ گیا تو کہندے تے نبی دا نہ آوے تے چمدے نہیں میں اس گل دا قائل کوئی نہیں محمد دا جتھے نہ آوے اللہ کریم فرماندا ہے چمن دی اجازت کوئی نہیں زبان ہلا تے درود پڑھ اللہ دی رب جبریل امین نو معراج والی رات حکم پے دین وینا تپیا میرے محمد دے پیرا والے پاسے بہ ونجن اللہ کریم جبریل علیہ السلام نو فرماندن جبرائیل نو اللہ سائیں دتا اے حکم میں سونے دیاں تلیاں نو ونج کے تو چوم سونے دیاں تلیاں نو کے تو چوم کیونکہ دو جگ دا سردار آ گیا سادی دی ڈاچی دا سوار آ گیا اے پاس کوئی ڈھلا ڈھلا تسا نہیں پڑھ دیو سارے پڑھو سادیہ دی ڈاچی دا سادیہ دی ڈاچی دا سوار آ گیا سونیا دا رب سائیں مان تروڑ سٹیا سید عطا اللہ شاہ بخاری کہہ دو رحمت اللہ علیہ آپ فرما دے نے میڈا نانا محمد مصطفیٰ ایڈا سونا جے ساری کائنات حسن رل ونجے میڈے محمد نانے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے متھے مبارک علیہ حسن دا مقابلہ نہیں ہو سکتا آپ فرما دے میڈا دل چاہتا ہے جو میں پڑھ دے حدیث دے اندر حسن و جمال پڑھے آئے میں آپ دی قبر تے سجدہ کر دے وہاں حسن و جمال تک پر جڑ ویلے میں بدر وچ نگاہ کردہ تو سونے متھے والا محمد بھی متھا اس سے اگے جھکائی پہ ہے اللہ کریم فرما دے کوئی جتنے بھی سونے دنیا تے آئے میں بنائے پر سون گنو سارے نو سونا بنایا ہے پر محمد سونا بناون تو بعد میں قلم ہی بن سٹے آئے نہ پہلے وچ سونا بنایا نہ قیامت تک محمد دے نال دا سونا بناونے سونے دا رب سائیں مان توڑ سٹیا محمد بنا کے رب قلم تروڑ سٹیا محمد بنا کے رب قلم تروڑ سٹنا حسینہ دا اے سونا سردار آ گیا حسینہ دا اے سونا سردار آ گیا امت دا سونا لجدار آ گیا مزمل مدثر دیاں چادراں نے رالیاں گھنگرالے وال سونے زلفاں نے کالیاں مزمل مدثر دیاں چادراں نے رالیاں گھنگرالے وال سونے زلفاں نے کالیاں یاسین سہرا سردار آ گیا امت دا سونا سردار آ گیا فتح جنگ دے اندر ہوئے سوگ دے اندر ہوئے علماء جو بندہ عقیدہ سن گے میں اعلان پہ کریندا شان میرے آقا دا بلے ہی بلے ہر کوئی سونے تو تھلے ہی تھلے تھلے ہی تھلے تھلے ہی تھلے مولانا گلشیر ملوالی والے رحمت اللہ علیہ فرماندے آئے محبوب میرے دیاں زلفاں چھلے چھلے حسینہ تو حسین بہتے آئے پر میرے محمد تو تھلے تھلے اس واسطے میں اعلان پہ کریندا شان میرے آقا دا بلے ہی بلے ہر کوئی سونے تو تھلے ہی تھلے مختار کرن اے پرچار آ گیا مختار کرن پرچار آ گیا سادیہ دی ڈاچی دا سوار آ گیا اللہ کریم اس مدرسے نو دن دگنی رات چوگنی ترقی نصیب فرماوے آخر دعوانا الحمدللہ رب العالمین